میں غلاماں دی میرے مصطفیٰ دے نوکران دی شان ہے. ایک صوفیاں دی مقام ہے, اللہ تعالیٰ نے ولیاں نے مقامات دیتا. اور ادھروں ایک وقت محدث نے امام بخاری علی رحمۃ اللہ علیہ نام سنیا کہ نہیں؟ امام محمد بن اسماعیل بخاری علی رحمۃ اللہ علیہ. امام بخاری دی بات نہیں, امام بخاری دے استاد دی بات کرنے لگے ہیں. آج بخاری جی لکھا ہے, اسی بخاری پڑھنے ہیں, تسی بخاری پڑھو, ساری پڑھو, لیکن امام بخاری دے استاد دی نہیں منو. امام بخاری علی رحمۃ اللہ علیہ آپ دا استاد ہے امام ابو بکر بن خزیمہ رحمۃ اللہ علیہ. بہت بڑے امام نے جڑے امام بخاری دے استاد نے, تو کنا مقام انہوں دا. امام بخاری جیسے انہاں دے شاگرد نے تو پھر استاد دی شان کنی ہونی ہے کہ شاگرد اتنا اعلیٰ کہ اس کے علاوہ کوئی بخاری اور لکھ نہیں سکیا, کہ اتنا اعلیٰ اللہ تعالیٰ نے امام بخاری نے مقام عطا فرمایا. پھر امام بخاری دے استاد دا کنا مرتبہ ہونا ہے, آپ دا مقام تے شان کنی ہونی ہے. امام ابو بکر بن خزیمہ اور انہاں دا نام امام محمد بن اسحاق علی رحمۃ اللہ علیہ, یہ بھی نام انہاں دا ہے. آپ نے ارادہ فرمایا کرام کہ میں نا امام علی رضا رضی اللہ عنہ ہو آپ نے مزار سے جا کے حاضری دے ماں. امام بخاری دے استاد آندا پہ ارادہ فرمایا تو اس جاندہ جس مقام تے امام علی رضا دا مزار پاک اس مقام تے اس شہر جاندہ ارادہ کیتا, لوگاں نے پتہ چلیا, دوسرے اماماں نے پتہ چلیا, شاگرداں نے پتہ چلیا, وہ ساری جماعت اماماں دی کٹی ہو گئی. سارے لوگ جمع ہو گئے کہ امام ابو بکر بن خزیمہ رحمۃ اللہ علیہ آپ جا رہے ہیں مزار پاک امام علی رضا دے مزار پاک دے سلام واسطے, حاضری واسطے, تے کیوں نہ ہوئے تے اسی بھی نال جاندے رہیے. ہون پوری ایک جماعت اماماں دی بن گئی, محدثان دی, مفسران دی, بڑے بڑے مفسر تے محدث جمع ہو گئے. وہ جمع ہو کے ساری جماعت کدھر جا رہی ہے؟ امام علی رضا دے در تے جا رہی ہے, انہاں دے مزار. امام علی رضا کون نے؟ امام علی رضا رضی اللہ عنہ آپ بیٹے نے امام موسیٰ کاظم رضی اللہ عنہ. امام موسیٰ کاظم بیٹے نے امام جعفر صادق دے, امام جعفر صادق بیٹا ہے امام محمد باقر دا, امام محمد باقر رضی اللہ عنہ آپ بیٹے نے امام زین العابدین دے, تے امام زین العابدین بیٹے نے امام حسین پاک دے, تے امام حسین پاک بیٹے نے امام علی پاک دے. اے آپ نہ زیارت واسطے جا رہے ہیں سارے محدث ہونے. ایتھے آنے بعد سفر 3 جگہ دے کرو, یا تا حرم پاک دا سفر کیتا جائے, یا بیت المقدس دا, یا بیت اللہ دا, بس مسجد حرام دا, بیت اللہ دا, بیت المقدس دا, بس اس علاوہ سفر کرنا کسی ولی دے مزارات جانا, نبی دے مزارات جانا شریعت کا بدعت حرام ہے. انہیں ایک گل دا سوچنی چاہیے سی نا امام بخاری دے استاد نو, ایک گل انہوں نے سوچنی چاہیے سی نا امام بخاری دے استاد نو, یا امام بخاری نو سوچنا چاہیے سی کہ میں کندہ شاگرد بن رہا کہ جڑا مزارات تے جان والا ہے. امام محمد امام ابو بکر بن خزیمہ علی رحمۃ اللہ علیہ پوری جماعت محدثین دی ایک جماعت, پوری ایک امامہ دی جماعت, علماء کرام دی جماعت امام علی رضا دے مزار پاک دے توس دے شہر پہنچے. اور محدثین جو نال دے سکے نا بندے, انہاں نے دسیا کہ جس وقت اسی امام علی رضا دے مزار پاک تے پہنچے نا, فرماندے نے کہ اس وقت امام ابو بکر بن خزیمہ رحمۃ اللہ علیہ آپ نے کس انداز نال مزار شریف دا ادب کیتا. آپ امام بخاری دے استاد نے کس انداز نال آپ ہاتھ بن کے امام علی رضا دی بارگاہ دے اندر سلام پیش کیتا. سلام پڑھن دو پیش کرن دو بعد آپ نے فاتحہ پڑھی, فاتحہ پڑھ کے آپ نے دعا فرمائی. تے آپا بھی ہمیں کرنے ولی دے مزارات تے آپا بھی جا کے سلام پیش کری دے, جا کے اس تو بعد آپا جا کے فاتحہ پڑھی دی تو انہاں دے واسطے دعا کر دی دی, یا اللہ انہاں دے وسیلے نال یا اللہ سانو میں نیک عمل کرن دی توفیق عطا فرما, ساڈی دی بخشش فرما. ہونے امام علی رضا دے در تے مزار پاک تے امام بخاری دا استاد کھڑا ہے, امام ابو بکر بن خزیمہ. لوگ جو امام بخاری دے شہر دا, امام بخاری دے شہر دے لوگ پتہ ہی امام ابو بکر بن خزیمہ نے متعلق کی آندے سن, کی عقیدہ سی. امام بخاری دے شہر والے لوگاں دا عقیدہ اے سی
کہ اللہ جو ساڑے تے کرم فرما رہا نا، اللہ جو ساڑے تے مصیبتاں ٹال رہا نا، جو ازمائشاں ساڑے تے ٹل رہی ہیں، اور جو مصیبتاں ساڑے تے ٹل رہی ہیں، جو قید ساڑے تے ٹل رہا ہے، جو اللہ ساڑے تے رحم فرما رہا ہے، بارشاں نازل فرما رہا ہے، فرماندے نے وہ وسیلہ تے وہ صدقہ ہے امام محمد ابو بکر بن خزیمہ دا۔ ایک انہاں دا کیتا ہے امام بخاری دے نشاپور شہر والیاں دا کہ سارے جو ساڑے دے کمالات مر رہے ہیں نا، اے فیض سارا امام ابو بکر بن خزیمہ دی وجہ نال اللہ ساڑے دے کرم فرما رہے ہیں۔ یعنی ایک ولی دی نسبت دی وجہ نال پورے پنڈ تے اللہ تعالیٰ کرم فرما رہے ہیں۔ اور امام علی رضا آپ دا مقام تو ورال ورا ہے نا، میرے مصطفیٰ دے پتر نے، اے میرے کریم آقا دے بیٹے نے، اور علی پاک دے شہزادے نے، انہاں دے مزارات تے اور بھی اولیاء کرام دا طریقہ تے انہاں بھی الگ الگ اپنے جا کے حاضری پیش کی تھی۔ امام شافعی علی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا کیتا کی ہے، آپ فرماندے ہیں کہ جدو میں ان کو حاجت ہوئے نا، مشکل پیش آ جاوے، کو پریشانی بان جاوے، مسئلے دا حال نہ ہوندا پیا ہوئے، کہ آپ کی فرماندے سن؟ فرماندے سن نہیں، میں امام اعظم ابو حنیفہ دے مزار تے جاندا سی، ہاتھ اٹھا کے دعا کردا سی۔ فرماندے نا ہاتھ امام شافعی فرماندے نے میں باج تھلے رکھدا، اللہ میری حاجت پہلے پوری فرما دیندا۔ اگر ایک ولی نے فیض نہیں دیندا تو امام شافعی علی رحمت اللہ علیہ آپ کیوں گئے امام اعظم ابو حنیفہ دے مزار پاک تے؟ اور پھر اگلی بات ہے، امام شافعی علی رحمت اللہ علیہ آپ دا کیتا ہے کہ مزاران تے جانا ایک شرک اور بدعت نہیں۔ امام احمد بن حنبل علی رحمت اللہ علیہ آپ دا کیتا کی ہے؟ آپ دا کیتا ہے کہ جدو امام شافعی دا وصال ہویا نا، اس بعد امام شافعی علی رحمت اللہ علیہ آپ دا کرتا امام احمد بن حنبل نے منگوایا۔ امام احمد بن حنبل نے کرتا منگوایا، خود اتنا بڑا امام ہے، خود اتنی بڑیاں حدیثاں لکھن والا ہے، خود اتنا بڑا امام ہے، بغداد کے اندر ایک نام ہے۔ اوہی امام احمد بن حنبل نے کی کیتا کہ امام شافعی علی رحمت اللہ تعالی آپ دا کرتا منگا کے تے آپ نے کی کرنا، پانی دے اندر ڈال دینا، تے پانی دے ڈال کے اپنے او کرتے دا پانی آپ نے پینا، وہ تبرک آپ نے حاصل کرنا۔ لوگوں نے پوچھنا امام احمد بن حنبل کو لے کہ تسی امام شافعی دا جو کرتا ہے اے تسی پانی دے داخل کر دے جے، ڈال دے جے، تے پھر تسی پانی پی لیندے جے، کیوں؟ فرماندے نے او شاگرد نے امام اعظم ابو حنیفہ دے، انہاں کول فیض ہے امام اعظم ابو حنیفہ دا، تے میں او فیض لے رہا ہوں، میں تو فیض لے رہا، یعنی اے اولیاء کرام دا کیتا ہے۔ قبر دے اندر ولی چلا جاوے تے او دیکھدا بھی ہے تے اور اللہ دی مدد نال او اپنے مریدان دی، اپنے دوسرے جو زندہ مسلمان نے انہاں دی مدد بھی کردا ہے۔ اللہ رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔